انشاءاللہ العزیز اس جمعے ہم داستان کربلا شروع کریں گے۔ کربلا کی داستان کیسے شروع ہوئی، کہاں سے شروع ہوئی، یہ آپ نے سن لیا ہے۔ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کاتب وحی ہے، صحابی رسول ہے۔ کچھ بولو سبحان اللہ۔ صحابی کوئی بھی ہو وہ ہمارے سروں کا تاج ہے۔ آپ کا دور خلافت حضرت سیدنا امام حسن علیہ السلام کے ساتھ صلح کہ میرے بعد خلافت آپ کے پاس آئے گی۔ یزید بدبخت لعین، دنیا کا لعنتی ترین انسان، ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ، یہ وہ بدبخت انسان ہے کہ جس نے حضرت امام حسن علیہ السلام کو قتل کروایا تھا، شہید کروایا تھا۔ ان کو بھی شہید اسی نے کروایا تھا، اس یزید لعنتی نے۔ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کا وصال ہوا تو یزید نے موقع مناسب سمجھا، اپنی خلافت کا، بادشاہت کا اعلان کر دیا۔ 4 لوگوں کے پاس اس نے مدینہ طیبہ کے اندر پیغام بھیجا۔ مدینے کے گورنر کو کہ ان 4 سے پوشیدہ طور پر رات کے اندھیروں میں میرے حق میں بیعت لے لو۔ اگر یہ 4 راضی ہو گئے، انہوں نے بیعت کر لی، تو پھر سمجھو کہ میں خلیفہ بن جاؤں گا، مجھے کوئی رکاوٹ نہیں ہو۔ وہ 4 کون کون سے تھے؟ سب سے پہلے حضرت سیدنا امام حسین علیہ السلام، دوسرے حضرت سیدنا محمد بن ابو بکر، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کے بیٹے حضرت سیدنا محمد بن ابو بکر، تیسرے حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ، حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ کے بیٹے حضرت عبداللہ۔ ان کا کہا کہ ان سے تم بیعت لے لینا، میرے حق میں میری خلافت کا ڈنکا بچ جائے گا۔ گورنر نے مدینہ نے حضرت امام علی مقام امام حسین علیہ السلام کو رات کے وقت اپنے محل میں بلایا کہ یزید کا پیغام ہے اور آپ سے کوئی بات کرنی ہے۔ ماشاءاللہ، حضرت امام علی مقام کو چونکہ حضرت امیر معاویہ کی وصال کا علم پہلے ہو چکا تھا، اور اس زمانے میں جب کوئی خلیفہ فوت ہوتا، اس کا وصال ہوتا، تو اس کے اعلان فوتگی سے پہلے نئے امیر کو منتخب کر لیا جاتا تھا۔ نیا امیر بن جاتا، پھر اس کے بعد فوتگی کا اعلان کیا جاتا کہ امیر جو ہیں وہ فوت ہو چکے۔ تو یزید نے بھی ایسا ہی کیا تھا کہ حضرت امیر معاویہ کی فوتگی کا اعلان اس نے نہیں کیا، لیکن امام حسین علیہ السلام تک پیغام پہنچ چکا تھا کہ حضرت امیر معاویہ جو ہے وہ وصال فرما چکے ہیں۔ تو آپ کے پاس جب گورنر مدینہ کا پیغام پہنچا تو آپ سمجھ گئے کہ بات یہی ہے کہ حضرت امیر معاویہ جو ہیں ان کا وصال ہو چکا۔ اب چونکہ خلافت کا حقدار تو میں ہوں، رسول صلی اللہ علیہ وسلم کا نواسا ہوں، اگر میں نہ بھی ہوں تو یزید خلافت کا حقدار نہیں ہو سکتا، یزید خلافت کا حقدار نہیں ہو سکتا۔ تو اس نے اپنی خلافت پر مجھ سے بیعت لینے کے لیے ہی بلایا ہوگا۔ آپ نے دوسرے اصحاب رسول سے مشورہ کیا، حضرت عبداللہ ابن عمر اور حضرت سیدنا عباس رضی اللہ تعالی عنہ، آپ نے مشورہ دیا کہ امام، یہ بات ایسی ہی ہے کہ
کہ امیر मुआविया का विसाल हो चुका है और यजीद आपसे बैत लेना चाहता होगा, आप जाइए, लेकिन हम साथ जाएंगे, आपके महल के बाहर खड़े रहेंगे। अगर कोई ऊंच नीच हुई, कोई ऐसी बात हुई तो आप इशारा फरमाइएगा, आवाज़ दीजिएगा, हम इंशाअल्लाह हाजिर हो जाएंगे। जब हज़रत सैयदना इमाम हुसैन अलैहिस्सलाम गवर्नर मदीना के पास पहुँचे, उसने पैगाम सुना दिया कि जी ये यजीद का पैगाम है कि आप उसके हक में बैत करें। आपने फरमाया, ए गवर्नर मदीना, तुझे पता नहीं मैं अली का खून हूँ। ऊंची बोलो सुभान। मैं अली का खून हूँ। मैं अगर खिलाफत किसी की कबूल करूँगा तो ये रात के अंधेरे में नहीं, रात के अंधेरे में नहीं, खिलाफत कबूल करनी है तो मैं अपने आबाओ अजदाद के तौर तरीके पर खुले सरे आम लोगों के सामने आके बैत करूंगा। रात के अंधेरे में ये जो मामला तय होते हैं ना, मामलात, ये मुझसे नहीं होते। और हाँ, यजीद के हक में अगर बैत करनी हो तो फिर किसी और के पास जा। ये हुसैन का हाथ ये मोहम्मद अरबी के हाथों में रहा है, मोहम्मद अरबी के हाथों में रहा है, ये किसी फासिक को फाजिर के हाथ में नहीं आ सकता। ये गर्दन झुकी है तो मोहम्मद अरबी के सामने झुकी है या असहाब रसूल के सामने झुकी है। इसने बैत की है, किसी की अमारत को कबूल किया है, किसी को अमीर और खलीफा तस्लीम किया है, तो फिर रसूलुल्लाह के असहाब को किया है, फासिक व फाजिर को नहीं किया। इसलिए हुसैन यजीद की बैत नहीं करेगा। गवर्नर मदीना ने कहा, या हुसैन या इमाम, यजीद का पैगाम है कि अगर आप बैत करें तो ठीक है, नहीं करते तो फिर आपको कत्ल करने का हुक्म है, आपका सर तन से जुदा कर दिया जाएगा। मेरे इमाम वापस मुड़े, सामने खड़े हुए, तलवार निकाली, फरमाया, देखा ये पता है कौन सी तलवार है? ये हैदर कर्रार की तलवार है, ये जुल्फकार हैदरी है, ये हैदर की तलवार है। न ये तलवार कभी झुकी है, न तलवार वाला कभी झुका। मेरे अंदर खून हैदरी है, मैं हैदर का बेटा हूं, न कभी किसी फासे को फाजिर के हाथ में हाथ दिया है, न गर्दन झुकाई है। ये सर तन से जुदा हो सकता है, फासिक के सामने झुक नहीं सकता। मेरे इमाम ने फरमाया कि आओ फिर सर तन से जुदा करके दिखाओ, जरा पता तो चले कितने तुम पानी में हो, कितने दूध में हो। अल्लाह अकबर कबीरा। आप बाहर निकले, सहाबा को सारी बात बताई। हज़रत अब्बास रदी अल्लाह ताला अन्हो, आपने फरमाया घर चलते हैं, मशवरा करते हैं। आप घर तशरीफ लाए, घर वालों को इकट्ठा किया, सबसे मशवरा किया, तो सब ने यही राय दी, मशवरा दिया कि यजीद चूँकि उसने आपकी बैत लेनी ही लेनी है, क्योंकि आप जब तक बैत नहीं करते नवासे रसूल हैं, इस वक्त खिलाफत के सबसे बेहतरीन और अव्वलीन हकदार आप अगर तस्लीम नहीं करेंगे तो कोई मुसलमान तस्लीम, ये आले बैत के अल्फाज है, ये नबी के घर वालों के अल्फाज है। जो कहते हैं ना जी कि नबी के घर वाले और दर वाले और थे, नहीं, ये घर वालों के अल्फाज हैं कि अगर आपने बैत न की यजीद की तो कोई मुसलमान उसकी बैत नहीं करेगा। ये घर वालों को भी पता था सहाबा कौन है, सहाबा कौन है, हुजूर की आल पर जान निछावर करने वाले हैं। तो ऐसा करें आप, चूंकि उसने आपको फिर शहीद करना है, खून बहेगा, मदीना पाक की हुर्मत पर सवाल आएगा, उंगली उठेगी, यहाँ पर खून बहेगा। और हम नहीं चाहते कि जिस शहर को अल्लाह ताला ने शहर अमन कहा हो, ऊंची बोलो सुभान अल्लाह, जिस शहर को अल्लाह ने शहर अमन कहा हो, उस शहर में खून रेजी हो, फसाद बपा हो, ऐसा करते हैं, मदीना छोड़ देते हैं।
آیا ہے۔ یہ ایک ایسی بات ہے، یہ ان کو پتا ہے جنہوں نے مدینہ چھوڑا ہو۔ اللہ سب کو مدینے لے جائے۔ یہ سوال ان سے ہے جن کو اللہ نے مدینے کی زیارت عطا فرمائی۔ 7 دن رہتے ہو، 10 دن رہتے ہو، 24 دن رہتے ہو، لیکن جو رات مدینے سے نکلنے والی ہوتی ہے نا، خدا کی عزت و جلال کی قسم، وہ رات قیامت سے کم نہیں ہوتی۔ جب بندے کو خیال آتا ہے کہ میں نے صبح مدینہ چھوڑنا، کتنا اوکھا ہوتا ہے مدینہ چھوڑنا۔ اور یہ تو نبی کے گھر والے تھے جن کا بچپنا نبی کے ساتھ گزرا تھا۔ میں اور آپ تو صرف روزہ چھوڑ کے آتے ہیں نا حضور کا، ہم نے تو صرف روزہ 7 دن دیکھا ہوتا ہے، حضور کے روزے کی زیارت کی ہوتی ہے، مسجد نبوی میں نمازیں ادا کی ہوتی ہے، جالیوں کو دیکھا ہوتا ہے۔ یہ اہل بیت تو وہ ہیں جنہوں نے نبی کی گود میں پرورش پائی، یہ تو وہ ہیں جنہوں نے نبی کی زبان چوس کے اپنی گھٹی استعمال کی ہے، پانی پیا ہے نبی کی زبان سے۔ یہ وہ اہل بیت ہیں، کہہ رہے ہیں مدینہ چھوڑ دیتے، مدینہ چھوڑ دیتے۔ قیامت تھا وہ وقت بھی، قیامت سے کم نہیں تھا مدینہ چھوڑنا اور اہل بیت کا مدینہ چھوڑنا۔ امام علی مقام نے گھر والوں سے کہا کہ ٹھیک ہے ایسا ہی ہے۔ صحابہ سے مشورہ کیا گیا، انہوں نے کہا کہ آپ مکہ چلے جائیں۔ مکہ چونکہ دارالامن ہے، وہاں جو چلا جاتا ہے بیت اللہ کے اندر امن کے اندر آ جاتا ہے، امان میں آ جاتا ہے۔ تو آپ اگر یزید نے مکہ کے اندر کوئی بندے بھیجے بھی تو وہ آپ کو بیت اللہ کی حدود میں، حرم کی حدود میں آپ کو کچھ نہیں کہے گا، لیکن کیا پتا یہ یزید تو وہ لعین اور بدبخت انسان تھا جس نے حرم کعبہ اور حرم مدینہ کا تقدس بھی پامال کیا ہے، ان کے تقدس کا بھی خیال نہیں رکھا گیا۔ روایات کے اندر آتا ہے مسجد نبوی کے اندر یزیدی فوج نے اپنے گھوڑے باندھے تھے، یزید نے اپنے گھوڑے باندھے تھے مسجد نبوی کے، ایسا وہ بدبخت انسان ہے یزید۔ اللہ اکبر کبیرہ۔ امام علی مقام نے سامان سفر باندھا اور آخری سلام کے لیے اپنے نانا جان کے روضہ اقدس کا سلام کرنے کے لیے جا رہے ہیں۔ اب ذرا جو لوگ گئے ہوئے ہیں، جن کو اللہ نے سعادت عطا فرمائی ہے، آخری رات جب آپ جاتے ہیں حضور کے روضے پر سلام کرنے کے لیے کہ صبح جانا ہے یا فلاں نماز کے بعد جانا ہے، رخصتی ہے، آخری بار جو ہے حضور کے دربار میں حاضری پیش کر لے، پتہ نہیں پھر آنا نصیب ہو نہ ہو، زندگی ہو نہ ہو، آخری سلام حضور کی بارگاہ میں پیش کریں۔ وہ لوگ ذرا اس منظر کو سامنے رکھیے گا اور سماعت کیجئے گا کہ ہمارے دل پر کیا گزرتی ہے آخری سلام کرتے ہوئے، اور حسین کے دل پر کیا گزری ہو۔ اچھی بولو سبحان اللہ۔ میرے سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلام و امام علی مقام حضرت امام حسین علیہ السلام جناب والا آخری سلام کرن واسطے آئے نے اپنے نانا جان دے روضہ تے، اپنے نانا جان دے روضہ تے جدوں جان لگے نے، کلنے جان لگے نے، دروازے وچ پہنچے نے، بی بی زینب آئی، انہاں نے جناب والا بازو پکڑنے آئے، او میرے ویر حسین کلا کدھر جا رہے ہیں؟ عرض کر دے نے میری ہمشیرہ میں جا رہی ہوں اپنے نانا جان دی قبر مبارک تے آخری سلام کرن واسطے۔ میرے سرکار مدینہ دے غلاموں بی بی زینب دی اکھاں برائیاں نے، فرمایا میرے ویر حسین تو جس علی دا پتر ہے میں بھی اس علی دی بیٹی ہاں، تو جنی رگاں دے اندر جس علی دا خون ہے میں میری رگاں دے اندر بھی اسے علی المرتضی دا خون ہے۔
جس فاطمہ تو زہرا دا دودھ تو پیتا ہویا ہے اسے دیاں چھاتیاں وچوں میں بھی دودھ پیتا ہویا ہے جس نانا دا نواسا تو میں بھی اسے دی نواسی ہاں حسین کلے نہ جاؤ میں نو بھی نال لے کے چلو نا اللہ اکبر کبیرہ میرے سرکار مدینہ دے غلام دو میں ہم سیرت بائی آئے نے بہن تے برائے نے حضور دی بارگاہ دل سلام کر دے پینے آخری وانی سلام آستے آئے نے حضور دی بارگاہ دے اندر میرے سرکار مدینہ دے غلام و امام عالی مقام آئے نے حضور دی بارگاہ دے اندر زارو قطار رو دے پینے تنالے عرضیاں پیش پہ کر دینے نانا جان میں آج توڑا حسین توڑا مدینہ چھوڑ کے جا رہے آواں نانا جان ہے جو او حسین جس دا رونا بچپن دے اندر توڑے تو برداشت نہیں ہوندہ سی نانا جان آج میں حسین توڑا مدینہ رون دیا ہویا چھوڑ کے جا رہے آواں نانا جی جنہوں پیاس لگے تے تسا اپنی زبان اقدس دنال انہوں پانی پلان لے سو آج او حسین توڑا مدینہ چھوڑ کے جا رہے آئے اللہ اکبر کبیرہ میں امام عرض کر دینے نانا جی اور کوئی سوال نہیں کردا وہاں کوئی چیز توڑے تو طلب نہیں کردا وہاں ایک کو سوال کردہ پیاواں میرے نانا ایک کوئی دعا کرو میرے واسطے کہ اللہ میں نو صبر بھی عطا فرماوے میں نو استقامت بھی عطا فرماوے اللہ اکبر کبیرہ میرے امام حضور دی قبر مبارک تے میں جناب بادوں پھیلائے ہوئے نے حضور دی قبر مبارک نو جناب والا بادوں پھیلا کے لیٹے ہوئے نے میرے سرکار دے غلاموں آپ دی اکھ لگ گئی ہے آپ دی اکھ لگ گئی ہے در حضور دی آواز بلند ہوئی ہے حضور دی قبر مبارک وچوں آواز بلند ہوئی ہے میں تھے اونا ساتھیوں نو جواب بھی دینا چاہنا وا جڑے کہندے نے جی جناب والا اس 60 ہجری دے اندر امام حسین نو کہ میں حضور نے زیارت کروائی ہے کہ میں حضور دی آباد آئی ہے او میرے سرکار دے غلاموں جے میرے لجپال نبی اپنی امت دے کالم نو جناب والا اپنی امت دے کالم نو اپنی امت دے کالم نو حالت جناب والا بیداری دے اندر 72 واری صلاح جناب والا اپنی زیارت تو مشرف فرما سکتے ہیں جے آباد جناب والا ہمارا دیوادی دے اندر اپنے لال سیدنا پیر میرے نشانوں ادھور آکے جگہ بھی سکتے ہیں زیارت بھی کروا سکتے ہیں پھر مننا پے گا اپنے نواز امام حسین نو بھی حضور اپنی قبر مبارک تو آواز بھی عطا فرما سکتے ہیں دعاواں بھی دے سکتے ہیں میرے سرکار مدینہ دے غلام حضور دی قبر مبارک وچوں آباد آئی حضور دعاواں پہ منگ دینے اللہم آت الحسین صبرا و اجرا اے میرے اللہ میرے حسین صبر عطا فرماوی اے میرے اللہ میرے حسین نو صبر عطا فرماوی نالے نو ادا اجر بھی عطا فرما دینی ہاتھ جوڑے امام نے عرض کی تھی تیرا پیارا حسین ذیشان چلے آ تیری مہرے نبوت تے بین والا آج چڑھے کے نیزے تے پڑھنے قرآن چلے آ اور آوے سکینہ تے سہر بانو نالے علی اصغر اکبر جوان چلے آ
سفیر مسافر نہیں آنا تیرے دین تو قربان چلیا میرے سرکار مدینہ دے غلام و امام عالی مقام حضور دی بارگاہ دل سلامیاں پیش پہ کر دینے بی بی زینب رو رو کی اپنے نانا نو اپنا آوال سنا دیا پہیاں نے نانا جی اج توڑی نواسی جا رہی ہے نانا جی جدوں دیاں تے دوتریاں گھروں باہر نکل دیاں نے اس ویلے نالے تے مامے آن لینے اپنیاں بیٹیاں تے بانجیاں تے نواسیاں نو جناب والا الوداع کر دینے انہاں دے سراں تے اپنے دوپٹے تے چادراں رکھ دینے اپنے دستے شفقت رکھ دینے اج توڑی نواسی اج توڑی بیٹی فاطمہ دی بیٹی زینب اب مدینہ چھوڑ کے جا رہی ہے نانا جی اج اٹھو نہ مینوں بھی جناب والا رخصت کرو نا اللہ اکبر کبیرہ روندیاں جو میں آئے نے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے اندر آ کے کہندے نے چاچا جی ویکھو نا اج تہاڈا حسین جا رہا ہے اج او حسین جا رہا ہے جس حسین نو تساں ویکھن واسطے تساں ساڈے دروازے تے کھلوتے رہندے سو میرے بابا علی پوچھ دے سن ابو بکر کیوں آیا ہے سویرے سویرے تساں کہندے سو میں جدوں حسین نو ویکھدا واں مینوں نبی پاک دی صورت نظر آندی ہے اج تہاڈا او حسین جا رہا ہے جنوں ویکھ کے تساں حضور دی زیارت کر دے سونا اللہ اکبر کبیرہ اتھوں آئے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر آئے نے کہندے نے چاچا جو حسین جا رہا ہے چاچا میں ہوئی حسین جدے بارے تساں فرمایا سی عمر نو کوئی ناد نہیں ہے کہ عمر 26 لاکھ مربع میل دا حاکم ہے عمر دے زمانے دے اندر عدل و انصاف قائم ہویا ہے عمر نو اس دے ہوتے بھی کوئی ناد نہیں ہوئے گا عمر جناب والا عمر دے زمانے دے اندر شیر تے بکری کے گھاٹ تو پانی پیندے رہے نے عمر دو اس تے بھی کوئی ناد نہیں ہوئے گا عمر کیسر و کسرا نو فتح کر کے آیا ہے اے دے ہوتے بھی کوئی ناد نہیں ہے چاچا جی تو سب فرمایا سی کہ عمر نو اگر ناد ہے وے تے سے رکے دے ہوتے ہے وے کاغذ دے ٹکڑے دے ہوتے ہیں وے جیڑا حسین نے اپنے ہتھاں نال لکھے آئے کہ میں حسین گواہی دیندا واں اعلان کردا پیا واں امیر المؤمنین عمر ابن خطاب میرا بھی نوکر ہے میرے بابا دا تے میرے نانا دا بھی نوکر اللہ اکبر کبیرہ میرے سرکار مدینہ تے غلام و امام علی مقام حضرت امام حسین علیہ السلام حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر سلام کر کے جناب والے چلنے نے جنت البقیع دے اندر آئے نے اپنے مامو ابراہیم دے کول مامو ابراہیم کون میں واقعہ نہیں سنا دا میں پہلے گلچ کر چکے آواں اے ہوئی ابراہیم جڑا نبی دا لخت جگر سی جنہوں میرے لجپال نبی نے حسین دے ناتے وار چھوڑے آسی جنہوں بچپنے دے اندر حضور نے حسین دے ناتوں وارے آسی اوہی ماما حسین دا ابراہیم حضرت امام علی مقام آئے نے حضرت ابراہیم دی قبر مبارک دے کہندے نے ماما جان تو سب میرے تو وارے گئے سو لیکن مامو اجوے کھولا تو سب کلے گئے سو حسین تو وارے ہوئے تے مامو اج مینو ویکھو حسین جا رہا ہے حسین کلا نہیں جا رہا اج حسین اپنا علی اصغر بھی لے کے جا رہا ہے علی اکبر بھی لے کے جا رہا ہے سکینہ تے سحر بانوں بھی جاندیاں پیاں نے میرے نال نانا تو سا کلے گئے سو میں حسین نو ویکھو میں سارے دا سارا کنبہ لے کے جا رہا
तुसा मेरे नां तो वारिया सी अपने आप नूं, तुहानूं अपने नबी ने अपने मेरे नां तो वारिया सी। मामू जी अज वेखो ना मैं हुसैन अज कल्ला नहीं वारिया जा रहा, अज मैं सारा कुंबत कबीला अज तोड़े बाबा दे दीन तो अपना कुंबत कबीला वारन जा रहा वा। अल्लाह अकबर कबीरा सलाम कर दिया आए ने सैयदा पाक दी कब्र मुबारक दे उत्ते। ओ मामा वाले ओ जरा तसव्वुर करो जिन्हां दियां मावां जिंदा ने अल्लाह सलामत रखे, जिन्हां दियां मावां टुर गईयां ने जरा तसव्वुर करना। अज तू जनाबे वाला बाहर जावे किसी मुल्क दे अंदर किसी दूसरे शहर मजदूरी वास्ते जावे, मेरे सरकार मदीना सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे गुलाम उस वेली घरों को निकलने तो बाद पहले आखिरी वारी जदों तू अपनी मां दी कब्र दी ज़ियारत वास्ते जान लावे उस वेले तेरे दिल ते के गुजर दिए ते मेरे इमाम अली मकाम हुण जा रहे ने करबला वल। हुण पता वे करबला तो वापस नहीं आना, हुण सारी हयाती मदीने दे अंदर नहीं आना। अज आखिरी सलाम अपनी अम्मा दी कब्र दे उत्ते करन जा रहे ने। अल्लाह अकबर कबीरा रिवायत दे अंदर आंदा है मुल्ला मुईन काशफी ने लिखिया है मेरे सरकार दे गुलाम इमाम हुसैन जदों हुजूर दे रोज़े ते आए ने आहिस्ता आहिस्ता चलदे आए ने। अबू बकर नु सलाम आहिस्ता आहिस्ता कीता है, उमर नु सलाम बड़े तहम्मुल नाल कीता है, हजरत सैयदना उस्मान गनी दी कब्र ते आए ने बड़े तहम्मुल दे नाल आए ने, मामा इब्राहिम दी कब्र ते तहम्मुल दे नाल आए ने। लेकिन जदों सैयदा ज़हरा पाक दी कब्र मुबारक दा वंदेवी आबारी आई है मेरे हुसैन में दौड़े ने जिवें जनाबे वाला कोई गुमशुदा बच्चा अपनी मां दोनों वेख के दौड़दा है मां दी तरफ, इवें बच्चियां वांगू मेरे हुसैन दौड़ के अपनी मां दी कब्र वल गए ने। अल्लाह अकबर कबीरा मियां साहब दा कलम उठिया है, आप फरमांदे ने कि मामा बाज मोहम्मद बख्शा अज कौन करे रखवाले ओ बागा दे विच हरियल तोता ते उड़दा डाली डाली ओ मामा बाज मोहम्मद बख्शा अज कौन करे रखवाली। मेरे इमाम गए ने अपनी अम्मा दी कब्र दे उत्ते जनाबे वाला आखिरी सलाम करन वास्ते, अखां विचों हंजुआं दियां लड़ियां बहंदियां पईयां ने, ज़ारो कतार रोंदे पे ने ते आके अपनी अम्मा नू आखिरी सलाम करदे ने, नाले कहंदे ने अम्मा अम्मा अज तुहाडा हुसैन जा रहा है, अज तुहानू छोड़ के हमेशा हमेशा वास्ते अज नाने दा मदीना छोड़ के हुसैन जा रहा है। बीबी ज़ैनब आईयां ने जनाबे वाला, बीबी ज़ैनब अपनी अम्मा दी कब्र ते लेट गईयां ने, रोंदियां रोंदियां अर्ज़ करदियां ने अम्मा दियां घरों बाहर निकलन ते मावां चादरां पवांदियां ने, मावां सिरां ते दुपट्टे रखदियां ने। मां अज तुहाडी ज़ैनब जा रही है, अम्मा अज मदीना नाने दा छोड़ के जा रही हैं, अज तुहाडा सैर हमेशा हमेशा वास्ते छोड़ के जा रही हैं। अम्मा उठो ना मैनू भी रुखसत करो, मेरे वीर हुसैन नू भी अज रुखसत करो ना। अल्लाह अकबर कबीरा आप मियाँ साहब दा कलम उठे आए, आप फरमांदे ने कि बाप मरे सिर नंगा होवे, ओ बाप मरे सिर नंगा होवे ते वीर मरण कंडे खाली, ओ मामा बाज मोहम्मद बख्शा अज कौन करे रखवाले।
روندیاں روندیاں دوویں بہن تے برا اپنی ماں دی قبر دے اُتے جناب والا روندیاں روندیاں آخری سلام کر دے پے نے میرے سرکار مدینہ دے غلام سلام کر کے گھر آئے نے گھر آ کے جناب والا ہن سامان سفر بدیاں ہویا ہے سواریاں تیار نے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 سواریاں تیار کرن دی ڈیوٹی حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ دی سی آپ نے سواریاں تیار کیتیاں جدو بی بی زینب واپس آئیاں نا آپ نے سواریاں ویکھیاں کچھ اٹھ انج دے سن جنہ دے کجاوے جنہ دے اتے ریشمی کپڑے پہ ہوئے سن کچھ انج دے سن جنہ دے اتے خالی کجاوے سن تے کچھ انج دے سن جنہ تے کجاوے بھی نہیں سن خالی کوہانا سن بی بی زینب پوچھ دیا نے ویر عباس اے میں کی ویکھ رہی ہاں کچھ اٹھنے جنہ تے ریشمی کپڑے پے ہوئے نے بڑے تیار نے کچھ تے خالی کجاوے نے تے کچھ خالی کوہانا والے نے کی گل ہے آپ نے فرمایا بی بی جدو تیاں پینا ماں پے دے کروں نکل دیاں نا تے پراواں دی کوشش ہوندی اچھے طریقے نال پین نو رخصت کریے بیٹی نو رخصت کریے تے تساں اج کرو رخصت ہو رہے ہو اے جڑے ریشمی کپڑے آلے اٹھنا اے اج کرو رخصتی دیتے تو آڈے سفر تے جان گے لیکن پتہ نہیں کربلا چکی ہونا تے جس لے پینا دے پرا نہ ہومن تیاں دے باپ نہ ہومن تے پھر خالی اٹھاں تے سواریاں کرنیاں پہندیاں میں ویکھ رہا ہاں کربلا وچ تہاڈا ویر کوئی نہیں ہوے گا پیر نہیں ہوئے گا اس لئے پھر تانوں اے خالی اٹھان دیا کوانا تے بیٹھ کے آنا پڑے تساں بھی پینا آ لے ہو بیٹیاں آ لے ہو جدوں تیاں پینا کرو باہر نکلن بندے دے دل تے کی گزر دیئے یہ اس نو ہی پتہ ہے جنہیں تی پین رخصت کیتی ہوئے سواریاں تے بیڑ لگے نا تے حضرت بی بی سغرا رضی اللہ تعالیٰ عنہ آپ دوڑ کے آئیاں نے اتھے ایک مغالطے دا بھی ازالہ کردہ جاواں ساڑھے اکثر خطبہ حضرات جوش خطابت دے اندر آکے ایک کہندے نے کہ جناب بی بی سغرا بچی سن انہاں نو امام حسین چھوڑ کے چلے گئے سن 6-7 سال دی عمر یہ غلط ہے بی بی سغرا دی اس وقت عمر 16-17 سال سی اور آپ دی شادی ہوئی سی جناب حسن مسنہ نال امام حسن دے بیٹے حسن مسنہ نال شادی ہو چکی نکاح ہو چکیا سی تے حضرت امام حسین نے چونکہ حسن مسنہ جڑے سن وہ تجارت آستے کرے باہر گئے ہوئے سن کار نہیں سن تے امام حسین نے حضرت بی بی سغرا نو اس واسطے نال نہیں کھڑیا نہیں لے کے گئے کہ انہاں دا شوہر کار نہیں سی شوہر دی اجازت تو بغیر اپنی بیٹی نو لے کے جانا انہاں نے اس سبق میرے توڑے واسطے چھوڑیا کہ میرے نانے دی امت جڑی انہاں واسطے اس سبق ہے کہ تیاں پہنا جدو دوسرے کال چلیاں جان تے پھر شوہر دی اجازت تو بغیر انہاں نو کدھر نہیں لے جائی دا کربلا بھی نہیں لے کے گئے